السلام علیکم جی، کی حال اے جی؟ امید کردے آں سب ٹھیک ٹھاک ہون گے۔ تے اج دا نواں تے مزیدار ولاگ سٹارٹ کردے آں۔ صبح صبح اٹھے تے اٹھ کے پٹھے کترے، پٹھے کتر کے ہٹے آں تے ہن میں کہیا توری لے آئی۔ توری اسی لے کے آنی اے جی نویں دھر توں، کیونکہ پرانی ساڈی دھر مک گئی اے، اس کر کے نویں دھر توں لے کے آئے۔ تے ویڈیو شروع کرن توں پہلے جنہاں جنہاں دوستاں نے ساڈے چینل سبسکرائب نہیں ماریا، فٹافٹ سبسکرائب مار لین، فیر اسی کردے آں ویڈیو شروع۔ A few moments later. سویر سویر the time سی، ٹیوب ویل اسی کوئی نہیں چلایا، تے فریم ویکھ لو، چیک کرو، انج پئے نیں تے تریل بڑی پئی اے، چیک کرو۔ تے میں آیا توری لین۔ صبح صبح نا تریل پئی ہوندی اے، اس کر کے تریل دے وچوں جیہڑی توری لیانی بڑی اوکھی ہوندی۔ تے سولر جیہڑا نا کوئی نہیں چلیا ہیگا۔ ایہہ ساڈے لگے ہوئے نیں کدو، ایہہ ماشاءاللہ کدو لگے ہوئے نیں۔ کدو لگے تے بتھیرے نیں، پر جیہڑی رات نوں سیہ آندی اے نا، سیہ ساری کتر کتر کے چل جاندی۔ اوہ اس دن اسی پکھا لے کے آئے سی، اوہ پیا، اوہ کھولیا آ۔ تے میں لے کے آنا، اوہ جیہڑی دھر سامنے پئی اے نا، اوتھوں توری لے کے آنا۔ تے میں پلی لے کے آیا، تے ہن میں لین چلاں توری، آ جنوں ہتھ لا۔ تے ایس کر کے نا، ایہہ اینی دوروں اگے لاگوں لے آئی دی سی نا، گھر دے لاگے دھر سی، اوہ مک گئی تے ہن دور ہو گئی اے۔ تے ہن جیہڑا نا چر لگیا کرے، ایس کر کے جیہڑا نا ادھروں لجانی بڑی اوکھی اے۔ تے کل نوں جیہڑی نا ریڑھی وڈی لیا کے نا تے دو تن پنڈاں لے جاواں تے فیر جیہڑی آ نا، اوہنوں کہندے آ سوکھا کم ہووے۔ تے ایتھوں ہتھ لان لگے آں۔ ایہہ ویکھو، ایہہ تریل پئی جی مونجی نوں، ایہہ مونجی ماشاءاللہ چیک کرو۔ تے موسم سی، صبح صبح the time سی، ایہہ ویکھو سورج تھوڑا تھوڑا نکلیا ہویا سی تے میں کہیا ولاگ سٹارٹ کر لئیے۔ تے ایہہ آ کہ جنہاں جنہاں دوستاں نے ساڈے چینل نوں سبسکرائب نہیں ماریا، سبسکرائب کر لیا کرن، فیر ویکھیا کرن ویڈیو، ٹھیک ہو گیا۔ تے میں لے کے چلاں تے فیر اگے ملدے آں۔ ایہہ ویکھو سوراخ کر لیا، جیویں چوہا رُڈھ وچ سوراخ نہیں کردا، اونج سوراخ کیتا ہویا، چیک کرو تسی۔ تے اینی توری وچ نکلی تے اینی بن گئی۔ ایہہ تے تار نوں ہتھ لا دتا، چیک کر۔ ایہہ ویکھ، اج ایہدا ہی تھمب نیل ہووے گا ایس طریقے نال، ٹھیک ہو گیا۔ تے توری لیا کے رکھ دتی اے تے ہن لگے آں پان، ہن پان لگے آں۔ تے دھپ اج زیادہ چڑھ گئی سی تے فٹافٹ میں کہیا پٹھے پا لئیے۔ چلو جی، پٹھے کترے وی گئے، توری وی آ گئی، پے گئے۔ تے اس توں بعد ہن ویہلے ہو گئے آں۔ ہن کی کرنا آپاں؟ ہن آپاں کرنا نہا دھو کے ہن ناشتہ کرنا، فیر ملدے آں بعد چ۔ چلو جی، ناشتہ کرن لگے ساں تے گھروں سنیہا مل گیا کہ سکول چھڈ کے آ۔ سکول چھڈ کے آیا تے ہن آیا تے ٹائم ہو گیا جی 8 وج کے تے 3 منٹ ہو گئے سن۔ تے ہن جا کے گھر فٹافٹ ناشتہ کرنے آں، ناشتہ کر کے تے فیر ملدے آں، ٹھیک ہو گیا۔ چلو جی، ہن آپاں چلایا ٹیوب ویل، پانی اگے لا کے آیا تے ہن کرن لگے جمعے دی تیاری۔ جمعے دی تیاری کر کے تہانوں ملدے آں۔ چلو جی، جمعے دی تیاری کر کے تے اوکے ہو گئے بالکل، جمعے واسطے نکل گئے آں تے ہن پنڈ پہنچ چلے تے مسیتے چلے آں۔ تے ایہہ آ کہ ہن جمعہ پڑھنے، جمعہ پڑھ کے تہانوں ملدے آں بعد چ، ٹھیک ہو گیا۔ چلو جی، جمعہ پڑھ کے آئے آں، جمعہ پڑھ کے آ کے تے نال کھادی روٹی، روٹی کھا کے ویہلے ہو گئے۔ ویہلے ہو کے تے اج جیہڑا نا ایہدے چ جیہڑا سوانک آ نا، اسی کہیا ایہدے چ جیہڑا سوانک آ نا کتے کتے نظر آؤندی آ، اسی کہیا وڈھی۔ ایہہ سوانک وڈھن لگے آں اسی۔ داتری میں لے کے آیا، چیک کرو، داتری لے کے آیا۔ مبشر، رحمان، علی تے اوہ سارے جنے، میں اوہناں نوں کہیا داتری فٹافٹ لے کے آؤ، کیونکہ اج اس چ سوانک وڈھنا، ایہہ جیہڑا کھت کلیئر کر دینا۔ کل نوں سپرے کرنی، اج سپرے ایس کر کے بدل بنے ہوئے سی تے ہنیری آئی سی بعد چ جمعے توں بعد، ایس کر کے جیہڑی نا ایہہ چ سپرے کوئی نہیں کیتی ہیگی۔ تے ہن اسی کراں گے ایہدے چ کل نوں سپرے، جے نہ مینہ پیا فیر اسی ایہدے چ کل نوں سپرے کراں گے۔ فی الحال اسی جیہڑا نا ایہدے چ سوانک کڈھنے، تے سوانک کڈھن واسطے آ گیا میں تے مبشر تے رحمان تے علی جیہڑے نا اوہ آندے پئے داتری لے کے۔ تے میں کہیا میں جا کے وڈھنا، تسی نالے آؤ تے نالے میں ولاگ جیہڑا نا اوتھے بنانا تھوڑا جیہا۔ پانی جیہڑا ٹیوب ویل the نا ایس مونجی نوں لایا ہویا سی۔ ایہہ ویکھو پانی چ کھلوتا تے شام پے گئی سی تے بعد چ ہنیری آ گئی، ایس کر کے ٹیوب ویل بند کر دتا۔ تے ہن جیہڑا نہر تے ٹیوب ویل چلا کے نا پانی جیہڑا ایہنوں لایا، شام تک ایہہ چ پئے گا تے فیر اس توں بعد ٹیوب ویل بند کر دیاں گے۔ تے عصر دی اذان ہون ڈئی اے تے بعد چ ملدے آں اسی عصر دی اذان توں بعد۔ چلو جی، سوانک جیہڑا نا سارا وڈھ لیا اسی ایہدے چوں۔ ایہہ سارا سوانک اسی وڈھ لیا تے شام پے گئی، عصر وڈھن لگے ساں تے مغرب ہو گئی تے سارا سوانک اسی وڈھ کے تے ایہہ سڑک تے نا رکھ دتا، ڈھیریاں لا دتیاں تے ریڑھی لین گیا مبشر تے رحمان اودھر گیا پٹھے وڈھن تے میں وی چلا اوتھے پٹھے وڈھن۔ تے اج دے ولاگ دا اینڈ کردے آں۔ سانوں ولاگ چنگا لگیا، ساڈے چینل نوں سبسکرائب تے لائک کر لیو، بیل آئیکن دبا لیو تے دعاواں چ یاد رکھیو، اگلے نیو ولاگ آن دا انتظار رکھیو۔ اوکے، اللہ۔